پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی امی نال محبت پیار دی انتہا کر دینے تے بی بی آمنہ نے جدو محسوس کیتا نا کہ شاید ان زندگی وفا نہ کر سکے ام ایمن نو بلایا فرمان لگیا ام ایمن اے میرے محمد دا بازو تیرے ہاتھ وچ تے سردار عبد المطلب دے ہاتھ وچ جا کے میرے اس یتیم دا ہاتھ دے دیویں نال سردار عبد المطلب نو میرے والوں عرض کریں سردار جی اے میرا دورا یتیم ہے اینو ابو دا پیار بھی تساں دینا اینو امی دیاں محبتاں بھی تساں دینیاں نے سردار اینو امی یاد نہ آن دے آدے اینو ابو یاد نہ آن دے آدے میرے آقا علیہ السلام اپنی امی دے قریب تے ماں دیا آنکھاں چو آنسو تے فرمان دیا نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی ویچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں اے بال یتیم نمانا کون مقدر موڑن والا غالب حکم ربانا تے ویکھنا مینوں نصیب نہیں ہویا انج اپنے محبوب نو کلیجے نہ لگایا سوچ دی ہوئے گی میں تے سونیوں اپنے دل چ کنے منصوبے بنائے سر سوچ دی ہوئے گی بی بی آمنہ میرا بیٹا جوان ہوئے گا میں دیاں خدمتاں کرانگے میں نو سامبانگے میں اپنے لال نو پالانگے میرا بیٹا جوان ہوئے گا میں دیاں شادیاں کرانگے اللہ منو پوتے دوتے عطا کرے گا میں اونا دے ہتھیں قبرستانہ تک جاوانگے پر اس مانو کی پتہ ہے مالک دیاں مرضیاں کچھ اور نے سونیا میرے لخت جگر اے میرے پیارے بیٹے چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نمانا کون مقدر موڑن والا غالب حکم ربانا تے میرے شہزادیا ویکھنا مینوں نصیب نہیں ہویا لوگوں سارے ماپیاں نو اولاداں دیاں عزتاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں سارے ماپیاں نو اولاداں نو جوانیاں ماندیاں ویکھنا نصیب نہیں ہوندا سارے ماپیاں نو اولاداں دیاں عظمتاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں اے میرے پیارے بیٹے ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا اور بلاخر میرے محبوب پیغمبر علیہ السلام آج دوری یتیمی پہلے باپ دنیا تو چلا گیا آپ اجے دنیا تے بھی نہیں سنائے آج 6 سال دی عمر نو پہنچے نے رب العالمین نے ماں دا سایہ بھی سر تو اٹھا لیا عرشاں والے ربا اجے 8 سال دی عمر مصطفیٰ دے دادے دا سایہ بھی سر تو اٹھ گیا ہے فرمایا کوئی گل نہیں پھر کی ہویا ماں کوئی نہیں پھر کی ہویا باپ کوئی نہیں پھر کی ہویا دادا کوئی نہیں میں رب جو سر تے ہے تے جدے سر تے رب دی رحمت دا سایہ ہوئے انہوں نہ ایتھے پریشانی نہ اوتھے پریشانی اور بالآخر رب العالمین نے کل دے یتیم نو
پھر دونوں جہانہ دیاں سرداریاں عطا فرما دیتیاں نے۔ اس واسطے دوستو اللہ دے ایسے عظیم برگزیدہ پیارے مصطفیٰ علیہ السلام آپ دی زندگی دی ایک ایک ادا اللہ نے نرالی بنائی۔ اور مصطفیٰ نو کیوں یتیمی بار بار سینی مصطفیٰ علیہ السلام نو بار بار سینی کیوں ملی؟ اس واسطے قیامت تک دے یتیمہ واسطے میرے مصطفیٰ نے نمونہ بن کے دکھانا سی۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد